ایک دن مولا علی مدینہ دی گلی چ جا رہے تھے، حضرت سیدنا ابو بکر صدیق اکبر تے حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہما ملے تے آپ نے فرمایا علی تو بھی جوان ہے تے نبی دی دھی بھی جوان ہے تے حضور کو بڑے لوگوں نے رشتہ مانگے پر حضور چپ رہندے نے تے علی بلا تو بھی رشتہ مانگ کے ویکھتے صحیح۔ مولا علی نے فرمایا رشتہ تے مانگ لواں پر ساری زندگی بچپن تو نبی دے ٹکڑے تے گزاری ہے، مانگ تے لواں مگر حیا مانے میں۔ دونوں یارہ نے حوصلہ ودایا تے مولا علی ٹورے ٹورے تے نبی پاک دی محفل چا کے نہ اوتھے بیٹھ گئے تے اپنے گھٹنے تے سر رکھیا تے روئی جا رہے کدے کدے نگاہ اٹھا کے رخ مصطفیٰ ویکھدے نے پھر روندے نے، کدے حضور ول ویکھدے نے پھر روندے نے۔ میرے نبی دی نگاہ پہ گئی، حضور نے اس طرح کر کے علی نو بلایا، فرمایا علی قریب آنا۔ مولا علی سامنے آ کے بیٹھے، اپنے دونوں ہاتھاں چ مولا علی دا چہرہ انور بڑی شفقت نال لے کے نا تے نبی کریم نے فرمایا علی کیوں پہ رونا ہے؟ کدے غور کیتا جے کوئی بندہ روندا ہوئے تے دو چار بندے انہوں تھپکی دے کے آکھن چل چپ کر یار نہ رو، وہ ہور روندا ہے، چپ کران والا آ گیا، تسلی دین والا آ گیا۔ مولا علی روئے تے نبی پاک نے شفقت نہ فرمایا علی کیوں رونا ہے؟ نہ رو۔ علی دیاں تے چیخاں نکل گئی، عرض کی تھی مدینہ دے حوالے دساں تے انہوں جنوں پتہ کوئی نہیں، علام الغیوب دا محبوب ہے، اے دلوں دیا جانن والے ساریاں جان دے ہو۔ کونین دے والی نے فرمایا جی انجی چاہنا ہے تے علی میں نو انج لگ دے جویں تو اپنے تے زہرہ دے نقاب وچ الجھے۔ مولا علی رو کے عرض کر دینے کملی والیا دل دے کر دے رشتہ پوچھ لواں پر رشتے پوچھ دینے یا ماما پوچھ دیاں نے رشتے یا باپ پوچھ دینے۔ عرض کی تھی سونیا میری اماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں۔ عرض کی تھی کملی والے ساری زندگی تیرے ٹکڑے ہوئے تے پل کے گزاری ہے، سونیا میں کی میں رشتہ مانگا۔ میرے نبی نے مولا علی نو پھڑ کے سینے دینا لایا، فرما علی رونا تو تے ہن رشتہ پوچھنا ہے، تیرے تو پہلے جبریل آئے نے۔ عرض کر کے گئے کملی والیا اللہ فرماندا علی تے فاطمہ دا نکاح اساں عرشاں سے پڑھ دیتا ہے، تسی فرشاں سے بھی پڑھ دیتا گیا، فرشاں تے بھی پڑھ دے ہو۔ اے دنیا دا واحد نگاہ ہے جڑا زمین تے بعد وچ پڑھیا گیا، عرشاں تے پہلے پڑھیا گیا۔ میرے نبی نے فرمایا جا علی میں تینوں زہرہ دا رشتہ دیتا، ہن میرا دل کردا میں پیر باہو دا کلام پیش کراں، تسی نہیں بولے نہیں تے پڑھ نہ دینا سی۔ ہاتھ چاہ کے اونچا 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 بولو سبحان اللہ۔ عرفات سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا